السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو پاکس گاٹ ٹیلنٹ تے میں تہاڈا ہوسٹ عامر آزاد۔ تے ہمیشہ دی طرح تہانوں ہسان واسطے، تہانوں تھوڑا جیہا ریلیکس کرن واسطے، تہاڈے نال اپنے دل دیاں گلاں شیئر کرن واسطے، اپنے آپ نوں وی تھوڑا جیہا خوشگوار کرن واسطے تے ایزی ہون واسطے اسیں تہاڈی خدمت چ حاضر ہونے آں۔ تے اج ساڈے بڑے مایہ ناز فیصل قریشی صاحب تے ساڈے شاہد علی بھائی تے اک ساڈا ہور، تہانوں پتہ اے اوہ بڑا فیورٹ تہاڈا، جیہڑا لاسٹ ٹائم اوہناں نے بڑی ڈانس پرفارمنس کیتی سی، عتیق جان، اوہ وی کسے وی ٹائم آن گے تے سانوں جوائن کرن گے۔ تے پروگرام دا آغاز کرنے آں۔ اج فیصل بھائی نے سانوں بڑے دناں بعد ٹائم دتا اے۔ تے فیصل بھائی، کی مصروفیات چل رہی اے، لائف کتھے، کس طرح، کنج؟ سٹچنگ۔ سٹچنگ تے تسیں کر رہے او۔ جی، جی، جی۔ لیکن جیہڑا تہاڈا شوق پل رہیا پرسنلی، ہاں جی، اوہ کتھے تک پہنچیا اے؟ اوہ سٹار میکر تے۔ سٹار میکر چل رہیا اے؟ جی، جی، چل رہیا۔ پرفارمنس دنیا تہاڈی دیکھ رہی اے۔ بالکل جی۔ تے اج ساڈے واسطے وی کجھ پرفارمنساں لے کے آئے او؟ بالکل جی، لے کے آئے۔ لو جی ناظرین، اج میں ایہناں نوں تھوڑا جیہا ٹاسک داں گا کہ اج میرا بڑا دل کر رہیا اے تے اک صوفی کلام توں سٹارٹ کراں گے۔ تہانوں پتہ استاد دے اسیں دیوانے آں، فین آں، تے میں کل اک لیکن مینوں نا نہیں، میں اپنی پرفارمنس دی گل کر رہیا۔ اپنی کر رہیا، تسیں کی سمجھے او؟ میں ہالے بھاویں تہاڈی واری آئے گی، اوہ تہاڈی ہوئے گی۔ ناظرین، یہ چیزیں آپ کے سامنے۔ استاد دی جیہڑی شاعری اے نا شاہد بھائی، جی، جی۔ اوہدے چ اک ایسا کمال اے کہ تسیں اک چیز نوں 10 دفعہ وی رپیٹ سنو گے نا، بور نہیں ہووو گے۔ ہاں۔ کئی کلام ایسے نیں استاد نصرت فتح علی دے کہ اوہ کافی عوام نے رپیٹ تے لا کے، میں کئیاں نوں میں بذات خود جاننا کہ اوہ رپیٹ تے لا کے اوہنوں سندے رہندے نیں۔ تے اوہ اکو ہی چیز اوہناں نے سننی اے۔ تے اوہ بڑی وڈی دنیا اے۔ تے اوہناں دی کل میں اک چیز سن رہیا ساں، مینوں، حالانکہ اوہ ہے تے بہت وڈی چیز، لینتھی، لیکن اوہنوں میں اپنے انداز چ کنج بنایا۔ جی۔ شاناں اچیاں تیریاں پیرا ہون دور ہنیریاں پیرا، آساں ہے ودھیریاں پیرا، سن عرضاں اج میریاں پیرا۔ اکو ورد ہے دم دم علی علی، سخی لال قلندر مست مست، لجپال قلندر مست مست، دم مست قلندر مست۔ لو جی، اج مست توں آغاز کیتا اے تے ہن دیکھنے آں اگے فیصل بھائی، اج تسیں کی ساڈے واسطے لے کے آئے او؟ اپنا وی کوئی تھوڑا انٹروڈکشن دیو۔ ناظرین، فیصل بھائی۔ سر، تہاڈے واسطے لے کے آواں کہ پل پل دل کے پاس تم رہتے ہو۔ واہ، واہ، کیا بات ہے۔ تالیاں ٹھوکو، ایسے گل۔ جی۔ کیا بات۔ جی۔ چلو جی، کنج رہتی اے؟ سنو، جس طرح رہندی۔ دسو نا، کنج رہندی پل پل؟ پل پل دل کے پاس تم رہتی ہو، پل پل دل کے پاس تم رہتی ہو، جیون میٹھی پیاس یہ کہتی ہو، پل پل دل کے پاس تم رہتی ہو۔ ہر شام آنکھوں پر تیرا آنچل لہرائے، ہر رات یادوں کی بارات لے آئے۔ میں سانس لیتا ہوں، تیری خوشبو آتی ہے، اک مہکا مہکا سا پیغام لاتی ہے۔ میرے دل کی دھڑکن بھی تیرے گیت گاتی ہے، پل پل دل کے پاس تم رہتی ہو۔ کیا بات۔ جیون میٹھی پیاس یہ کہتی ہو، پل پل دل کے پاس تم رہتی ہو۔ ٹھوکو، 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 ٹھوکو۔ کیا بات ہے یار فیصل بھائی، کاپی رائٹ آ گیا تو یہ آپ کی وہ ہے، وہ۔ ہاں جی، وہ کہتے ہیں نا، ریڑھی پہ بھاویں کٹ کے لال لے کے جانا ہے یا اپنی قسمت دا لے کے جانا ہے۔ قسمت دا ہور ریٹ جے، تے کٹوا کے تے ہدوانا لال لینا، اوہدا ہور ریٹ جے۔ تسی سنیا کتے؟ ریٹ ودھ جاندا سر۔ ہاں، اوہ اک بندہ، میں کہیا یار ایہہ کی گل ہوئی، پچھلے سال تے ایہہ نہیں سی۔ کہندا بھاویں پچھلے سال مہنگائی وی گھٹ سی۔ تے کہندا ہن اسی لال ہدوانا جیہڑا دس کے دینا، اوہدے پیسے ہور نیں، تے جیہڑا تسی اپنی قسمت نال کڈھ لینا، اوہدے ہور نیں۔ بالکل جی، بالکل، بالکل۔ کیوں؟ تسی کوئی ہدوانا لتا ہے ہالے تک ایس سیزن دا؟ نہیں۔ کی وجہ، ڈر لگدا ہدوانے توں؟ نہیں، ویسے ہی۔ ہالے ذہن چ نہیں آیا کہ ہدوانا وی کوئی پھل ہے۔ ہدوانا وی کوئی چیز ہے۔ ہاں، کوئی پھل ہے۔ نہیں، پھل وڈا نا، میرے خیال نال پھل وڈا ہے۔ پھل وڈا، چکیا نہیں جاندا۔ فیصل صاحب اپنی صحت دے مطابق نا بیر بور لیندے نیں۔ ہاں، ایہہ وی گل تہاڈی صحیح کہ اوہ چکے جان۔ ہاں۔ شاہد بھائی دیکھو، ساڈے سینئر فنکار نیں۔ ہاں، ہاں۔ نہیں جی، فنکار نالے مطلب دوست وی نیں، ہاں جی، عزیز وی نیں۔ ہاں۔ تے ایہناں دے مطلب جس طرح میری، میں سلائی کردا رہیا، آئی سائٹ ویک ہوئی۔ لیکن ایہناں دی بچپن توں نظر کمزور ہو گئی۔ ہاں، اوہ کی وجہ؟ اوہ وجہ میں دسنا، ایہناں نوں بچپن چ چمبڑیا جن۔ اچھا۔ شاہد بھائی نوں جن چمبڑیا۔ اچھا، اوہ کمزور نظر دا جن سی۔ اوہ نکل گیا نظر اوتھے ہی۔ اگوں سنو تے صحیح ذرا۔ شاہد بھائی نوں جی جن چمبڑیا، اچھا۔ ٹھیک ہے جی۔ جن کسے پیر فقیر نوں بلایا۔ شاہد بھائی ہوندے سی شرارتی، اچھا، ہیں؟ ہاں جی، ایہہ تے ہے۔ اوہ جن نوں جدوں اوہناں کڈھیا نا، اوہ جان لگے، شاہد بھائی نے نا اوہدی عینک لاہ کے آپ پا لئی۔ اوہو، اودوں دی نظر اوتھے ہو گئی۔ ہاں۔ اوہ وچارا کندھ چ وجیا تے ایہناں نوں نظر دی عینک لگ گئی۔ اوہ جی ناظرین، اک کہانی سی، شاہد صاحب نوں نظر دی عینک کیوں لگی۔ ہاں۔ لیکن اسی امر صاحب، نظر سالا لگدا ہے۔ میری اپنی ہے۔ ایہہ عینک میری اپنی ہے، نظر دی نہیں لگی۔ نظر دی نہیں ہیگی، بھاویں اوہ جن دا ناں نظر سی۔ ہو سکدا نظر ہی لگ گئی ہووے۔ لو جی ناظرین، شاہد صاحب دے کول ہن گپ شپ وی چلدی رہے گی۔ ہاں۔ شاہد صاحب، کوئی ذرا اج کوئی استاد نصرت فتح علی خان۔ نظر کرم دی پاویں سائیاں، ہاں، ہاں، ہاں۔ بیڑیاں بنھے۔ ہاں، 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 ہاں۔ واہ۔ آؤ جی، آؤ۔ سا نی سا، نی سا پا نی ما پا، ما پا نی گا رے، گا رے۔ سا نی سا، نی سا پا نی ما پا، ما پا نی گا رے، گا رے۔ سا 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 رے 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 گا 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 ما، سا رے سا گا رے گا رے گا گا ما گا ما گا رے سا، سا رے سا۔ کیا بات ہے جی، زبردست۔ دم مست قلندر مست مست، دم مست قلندر مست، دم مست قلندر مست مست، دم مست قلندر مست۔ ہکو ورد ہے دم دم علی علی، ہکو ورد ہے دم دم علی علی، سفیران قلندر مست مست، لجپال قلندر مست مست۔ نظر کرم دی پاویں سائیاں، بیڑیاں بنھے ہو لاویں سائیاں، بھل نہ کدھرے جاویں سائیاں، لگیاں توڑ نبھاویں سائیاں۔ ہو اک ورد ہے دم دم علی علی، ہو اک ورد ہے دم دم علی علی، اک ورد ہے دم دم علی۔ سخی لال قلندر مست مست، لجپال قلندر۔ کیا بات ہے جی، استاد دی بات ہی ہور ہے۔ تھوڑی جیہی سٹارٹنگ جیہڑی مینوں یاد، اوہ میں سنائی۔ کیونکہ لیجنڈ، اسی ہمیشہ ایتھے بہہ کے کامیڈی وی عوام نوں دے رہے ہاں تے لیجنڈ نوں وی کردے ہاں۔ ہن جیہڑا تسی سانگ گایا ہے نا فیصل بھائی، ایہہ وی یعنی کہ ہسٹری ہے۔ لیجنڈز نوں تسی پسند کر رہے ہو، اسی وی استاد نصرت فتح علی خان صاحب، اللہ اوہناں نوں جنت عطا فرمائے، کہ اوہ اینے وڈے آرٹسٹ سن، اینے وڈے آرٹسٹ سن کہ اج تک اوہ کوئی وی نہیں اوہ گراف نوں اپنے تک پا سکیا۔ اٹھواں نوواں سکیل جیہڑا ہے، تے اوہ اٹھویں نوویں سکیل توں وی کوئی اپر دی چیز ہیگی سی کہ جیہڑے اوہناں دے سر سی نا، شاہد صاحب نے کوشش کیتی ہے، اوہ ایہہ سر میں اوہناں دے سنے نیں کنٹینیوٹلی 1.5 1.5، 3 3، 4 4 منٹ اوہناں نے ایہہ سراں چ ہی لنگھا دتا ہے۔ کھیلیا جی۔ ہاں جی، بالکل صحیح کہیا۔ کہ اوہ کی ریاض ہوئے گا، اوہ کی کلاس ہوئے گی۔ کمپیوٹر فیل کر دتے نیں جی، جدوں اپنا اوہ نہیں بنا سکدے۔ دم مست قلندر، اوہ چک نہیں سکے جو کہی جا رہیا منہ دے۔ سا گا ما ما پا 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 گا گا نی دا گا گا ما ما پا پا نی رے دا۔ ہن ایہنوں ہی اسی کنٹینیو کرنے آں کسے ہور چیز دے وچ۔ بھولا سا تیرا رنگ روپ ہے۔ کیا بات۔ تھوڑی سی چھاؤں، تھوڑی دھوپ ہے، امبر پہ تارے ہو، دل میں انگارے ہو، کہتے ہیں سارے ہو، کیا کہنے، ہاں، کیا کہنے، ہائے، کیا کہنے، ہائے۔ ایہہ گوندے دی فلم دا گانا اے، فیصل بھائی تسی کی کہنا چاہ رہے ہو؟ سر، میں کہہ رہیا، اک اوہ وی تے یاد کرو نا، اوہ وی تے کہنا اے، اوہ جیہڑا، میں تو رستے میں جا رہا تھا، میں تو آئس کریم کھا رہا تھا، میں تو لڑکی گھما رہا تھا۔ رستے سے جا رہا تھا، آئس کریم کھا رہا تھا، لڑکی گھما رہا تھا۔ تجھ کو مرچی لگی تو میں کیا کروں، تجھ کو مرچی لگی تو میں کیا کروں۔ آہا، ایہہ جی عتیق صاحب نے آنا اے تے فیصل صاحب تے اسی تناں نے مل کے ایہہ گانا گانا۔ ٹھیک ہو گیا۔ کہ تو لیٹ کیوں آ رہا ہے؟ کیا بات ہے۔ ہمیں ویٹ کیوں کرا رہا تھا؟ لیٹ کیوں آ رہا ہے، ویٹ کیوں کرا رہا ہے، بھیجا گھما رہا ہے۔ کیا بات ہے شاعری۔ تجھ کو مرچی لگی تو میں کیا کروں؟ مرچی تے لانی اے نا، مرچی لانی اے۔ پانی دی بوتل لکا کے رکھنی اے۔ اوہ وی نہیں پین دینی۔ اوہ وی نہیں پین دینی۔ لو، عامر بھائی، مینوں اک یاد آیا بچپن دا، گل تسی پرانی گل کیتی۔ ہاں، دسو جی۔ فیصل صاحب نے رکشہ بنایا سی جی اپنے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ فیصل بھائی، کیا بات ہے۔ بچپن چ سائنسدان سی ناظرین، تے اوہ گل واقعی مینوں یاد کرائی۔ ڈیپ فریزر وی بنایا سی تسی؟ ڈیپ فریزر وی بنایا۔ جی، بالکل بنایا۔ تے اک رکشہ دا اک، یعنی کہ اوہ ڈیمو سی۔ ویسپا۔ ویسپا جی۔ ہاں جی، مطلب کہ اوہ ہیگا سی، تسی کس طرح اوہدے چ کوئی چیز سکھی اے یا تسی اس طرح ای بس گاڈ گفٹ، گاڈ گفٹ۔ مطلب کہ تسی، مطلب، ذہن چ سکیچ ہیگا سی۔ اوہنوں، مطلب، ذہن چ سی۔ ہاں۔ اوہنوں ذہن چ سی تے سوچ سوچ کے بھئی ایہہ اس طریقے نال اے یا اس طریقے نال اوہ۔ کیا بات اے، میں کہندا فیصل بھائی، تے دوبارہ اگر کوئی چاہت ہیگی کہ جدوں ٹائم ملے تے تسی کوئی ہور چیز بناؤ تاکہ اسی پروف کر سکیے اپنے جیہڑے ویورز نیں کہ ناظرین نوں دسیے کہ اسی ایہہ گل کوئی وی ایتھے جیہڑی نا اوہ ایویں نہیں ہو رہی ناظرین، جو وی اے حقیقت ہو رہی اے۔ تے اوہ رکشہ تہاڈے کول پیا اے ہالے؟ نہیں، رکشہ تے ٹٹ ٹٹ گیا اوہ۔ تے ڈیپ فریزر؟ ہاں، اوہ وی نہیں ہیگا۔ تے تسی ہن کوئی چیز بنا سکدے ہو؟ کوئی ذہن چ؟ گٹار، اگر تہاڈا گٹار دا سکیچ تہانوں دتا جائے، گٹار بنا لو گے؟ کوئی ظاہر اے کہ سکیچ، کوئی تصویر وغیرہ ہوندی اے، اوہ بن سکدی اے، ایسا کوئی نہیں۔ کہہ رہے کہ گٹار ای تہاڈے سامنے رکھ لاں گے۔ گٹار اگر تسی، مطلب، مثال دیسو، ویسے تسی کس چیز چ تہانوں یعنی کہ لگدا اے کہ تسی اس چیز نوں زیادہ آسانی نال بنا سکدے ہو؟ اس ٹائم کوئی آئٹم ذہن چ اے؟ جس طرح ہاؤس ماڈل وغیرہ۔ اچھا، ہاؤس ماڈل۔ ہاؤس ماڈل وغیرہ نا، جیہڑا اس طریقے نال۔ تے اوہ کس چیز نال، مٹیریل کی یوز کردے ہو؟ مٹیریل ایہہ کہ باریک، مطلب، لکڑی وی ایہہ ہو سکدی اے اوہدے چ، تے جیہڑا کارڈ پیپر اے، ہاں جی، بالکل۔ کارڈ پیپر، گلو وغیرہ، ایہہ چیزاں یوز ہوندیاں۔ جی۔ تے اوہ جیہڑا تسی گلو شلو، ایہہ سارا پیپر کارڈ وغیرہ اے، تسی چیز یوز کر کے، ناظرین، یقیناً انشاءاللہ تہانوں اسی نیکسٹ شو چ یا کسے وی ٹائم جدوں فیصل بھائی کوئی ڈیکوریشن پیس بنا کے لیان گے تے اسی تہانوں ضرور دکھاواں گے۔ تے ہن ساڈے اوہ اک آ گئے نیں کھڈاری، تے اسی اوہ پرفارمنس دینی اوہناں نوں فلم دی، تے اوہناں نے دیکھنا اگوں کی کرنا اے۔ لیٹ کیوں آ رہا ہے، او تو لیٹ کیوں آ رہا ہے؟ لیٹ کیوں آ رہا ہے، ویٹ کیوں کرا رہا ہے، بھیجا گھما رہا ہے۔ تجھے مرچی لگی تو ہم کیا کریں، تجھے مرچی لگی تو ہم کیا کریں، لیٹ کیوں آ رہا ہے؟ ارے ہم کو کیوں ویٹ تو کرا رہا ہے؟ لیٹ کیوں آ رہا ہے، ویٹ کیوں کرا رہا ہے، بھیجا گھما رہا ہے۔ تجھے مرچی لگی تو ہم کیا کریں؟ تالیاں جی، واہ جی واہ۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ جناب شاہ صاحب۔ بیٹھیں سر، بیٹھیں، بیٹھیں۔ عامر بھائی۔ ناظرین، عتیق بھائی آ گئے ہیں۔ السلام علیکم، ناظرین۔ وعلیکم السلام۔ آج شلوار قمیض میں آئے ہیں، ہم نے آپ کا استقبال گوندوں والا، آپ نے کمی نہیں چھوڑی باقی۔ سر، ایکچولی بات یہ ہے کہ آپ کو مائک شیئر کرائیں جی عتیق بھائی کو۔ لے۔ نہیں، جی، السلام علیکم۔ یہ آپ کا اور ہمارا ہے۔ کیا وجہ بن گئی سر؟ سر، نہ تو لائٹ آ رہی ہے۔ اوہو۔ اچھا۔ جب آپ کا فون آیا، اچھا، تو میں بڑا جوش و خروش ہو کے ماشاءاللہ میں نے کپڑے نکالے۔ ٹھیک ہے۔ لائٹ کہتی تم کدھر؟ استری کرنے لگا، لائٹ چلی گئی۔ اوہو ہو ہو۔ میں پریشان، نہایا بھی نہیں، پھر میں نے منہ دھویا، پھر میں نے کہا چلو یار، شیراں دے منہ دھوتے ہوندے نیں۔ ہاں، ہاں، ہاں۔ پر کسے نے کہیا، کتیاں وی دے منہ دھوتے ہوندے نیں۔ میں ڈر گیا۔ میں کہیا، یار، چلو ہن اج نہیں چلیے۔ نہیں، ناظرین دسن گے کی لگ رہے ہیں۔ ٹھیک ہے جی، ناظرین، آپ بتائیے میں آپ کو کیسا لگ رہا ہوں آج اس کنڈیشن میں؟ ہاں جی، بتائیں گے ضرور کمنٹ میں۔ اچھا، شو چل رہا ہے ہمارا، ہم وہی سنگنگ والا اور ساتھ کو ہنسی کھیل بھی چل رہی ہے۔ فیصل بھائی آئے ہوئے ہیں آج ہمارے پاس۔ جی، ماشاءاللہ، فیصل بھائی۔ اور بڑا اچھا شغل میلہ چل رہا ہے۔ بالکل۔ تو ابھی ہم نے یہ جو آپ کو ایک پرفارمنس دی ہے اور آپ نے ہمیں دی ہے، ہم نے یہ ایک دم ہی سوچا بیٹھے بیٹھے کہ عتیق بھائی آئیں گے نا، تو ہم نے سوچا جی کہ ان کو گووندا کے بڑے ایکٹ آتے ہیں۔ گووندا۔ تو اب ہمیں ذہن میں نہیں تھا کہ آپ اس ایکٹ کو پرفارم بھی کر دیں گے۔ کیا پرفارم کیا! عتیق بھائی کے لیے تالیاں۔ Thank you. ایک دفعہ زبردست۔ پروگرام ہے، ہم نے اپنی ناراضگی کا اظہار بھی فنی طریقے سے آپ سے کرنا۔ سر، آپ کی محبت ہے سر، کیسا وہ کشتی کیک جیسا منہ ہے۔ آپ کی محبت ہے یہ۔ کشتی کیک کا منہ کیسا ہوتا ہے؟ جیسے۔ چپو والا چلائی جی۔ صحیح۔ لو جی، یہی شغل۔ بھائی، اوہناں نے اپنا لیٹ آن دی وجہ نال اپنا ادائیگی دے نال اوہناں نے واپس لے لیا۔ ہاں، میں کہتا ہوں، اسی ایس لئی تے ناظرین نوں دس رہے سی، دس رہے اسی سی کہ ایہہ سارا کجھ ناظرین نیچرل ہو رہیا ہوندا اے۔ ایہدے چ کوئی سانوں نہ سکرپٹ اے، نہ کجھ اے۔ جو اسی کامیڈی دیکھنے آں، جس طرح ساڈے، میں پہلے وی ذکر کردا ہوندا، تسی وی کوئی نہ کوئی کنیکٹ ہو گئے، رانا اعجاز، سلیم البیلا، ہنی البیلا، اج کل جیہڑا سجاد جانی اے، ایہہ بہت اچھا کم کر رہے۔ بہت اچھا کم کر رہے۔ کامیڈی ہر کسے دے بس دی گل نہیں ہیگی۔ ہن آفتاب اقبال صاحب دیکھ لو، کڈے وڈے اوہ مفکر نیں، کڈے وڈے اوہ پڑھے لکھے بندے نیں، مینوں پتہ ہی نہیں، سانوں وی نہیں پتہ ہونا کیہڑی کیہڑی ڈگری اوہناں کول۔ لیکن کامیڈی کی فیلڈ میں انہوں نے اپنا لوہا منوایا۔ بالکل۔ ہن ایہہ جیہڑا سہیل احمد صاحب نیں، جیہڑے پچھلے ساڈے لیجنڈ چلے گئے، امان اللہ صاحب دیکھ لو کہ کی اس چیز سی، اوہی۔ طارق ڈھیڈی صاحب۔ ہاں جی، کہ یہ ایسے لیجنڈ کامیڈینز ہیں، ہم کچھ بھی نہیں ہیں، لیکن اسی کی کرنے آں کہ اسی اوہناں دیاں چیزاں دیکھ دیکھ کے اوہناں دیاں یاداں چ اوہناں نوں زندہ رکھے ہوئے ہیں۔ ایہی پاکس گاٹ ٹیلنٹ دا ساڈا اک پلیٹ فارم ہے ناظرین۔ سر، سہیل احمد صاحب نے وی تے اپنا لوہا منوایا نا۔ اوہ تسی ویکھیا نہیں اوہناں دا ایڈ، ملک سٹیل؟ ہاں، اوہ جی۔ اوہناں تسی، اوہ ملک نے تے اسی بھاجی ایکٹنگ دی گل کر، اوہ ملکاں دا لوہا ہے جی۔ اوہناں نے ملکاں دا لوہا منوایا۔ ہاں، ملکاں دا، باقیاں نال کوئی دشمنی ہے لگدا، ملکاں دا ہی صرف۔ اچھا جی، اک پرانے دور چ نا اسی بڑا اک گانا سندے ہوندے ساں۔ اوہ پتہ نہیں سنگر دا کی ناں ہے، اوہ کئی اک دو فلماں چ وی میں اوہنوں دیکھیا ہے۔ لیکن اس گانے دی ناظرین اک ایسی لے تے اک ایسی اٹینشن سی کہ اوہ تہانوں بڑا، کجھ گانے ایسے ہوندے نیں، تہانوں بڑا کریزی کر دیندے نیں۔ تسی اوہدی جیہڑی اوہدی اوہ فیلنگ نوں نا تہاڈے اندر بڑی اینٹر ہو جاندی ہے۔ تے اوہ میں تے میرے دوست ملک صاحب بڑا اسی کمرے چ سندے ہوندے ساں، ڈش نویں نویں آئی سی۔ تے اوہ پتہ نہیں، مینوں سنگر دا نہیں ناں یاد آ رہیا، ناظرین ضرور کمنٹس کر کے دسن گے کہ ایہہ کیہڑا سنگر ہے، سانوں نہیں لبھ رہیا اج، اوہ گانا سانوں نہیں لبھ رہیا۔ اوہ کہندا ہے، گزرے زمانے یاد آتے ہیں، درد پرانے یاد آتے ہیں، کس سے پوچھوں میں تیرا پتہ، زندگی میں چھا گئی خزاں، کوئی نہیں ہے میرا یہاں، آ جا اب آ میرا پیار پکارے، تیرے سہارے، درد پرانے یاد آتے ہیں، آئیے۔ زبردست۔ عابد بھائی، یہ کون سے سنگر ہے؟ یہ سنگر یہی تو ڈھونڈ اچھا، یہی تو ڈھونڈ رہے ہیں۔ ہاں جی، یہ ہم ڈھونڈ رہے ہیں، ناظرین ہمیں بتائیں گے۔ جی، ناظرین۔ ایک اور بڑا زبردست گانا ہے۔ جی، عابد بھائی، تسی پرفارم بہت زبردست، لیکن مینوں اک پرفارم جیہڑی اچھی لگی، جیہڑی عتیق بھائی نے اینڈ تے جیہڑی گڈی اڈائی ہے نا۔ ہاں، ہاں، ہاں۔ میں عتیق بھائی آپ سے ایک اور پرفارمنس لینا چاہتا ہوں۔ میں ایک گانا میں نے رکھا ہوا ہے، مجھے یاد آ گیا، اب آمد ہوئی ہے تو وہ یاد آ گیا ہے۔ آپ نے اس پہ، ناظرین، یہ ان کو بھی نہیں پتا وہ گانا کیا ہے اور مجھے بھی نہیں، وہ اس کا بس ایک شعر ہی آئے گا، اس پہ آپ کی پرفارمنس چاہیے، کیونکہ وہ ویسا ہی گانا ہے جو آپ کی پرفارمنس ہے۔ 1، 2، 3۔ ہیلو ڈاکٹر، دل کی چوری ہو گئی، یہ چیز، پلس تو دیکھو، فاسٹ کیوں ہو گئی۔ واہ، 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 ٹھوکو جی، ٹھوکو۔ زبردست جی، زبردست۔ پاک گاٹ ٹیلنٹ کا شکریہ، اللہ پاک اس چینل کو کامیاب کرے۔ شاہد بھائی آپ کو بچپن سے جانتے ہیں۔ شاہد صاحب تو ہمارے بچپن کے دوست ہیں۔ اور میں آپ کو بچپن سے جانتا ہوں۔ آپ مجھے بچپن سے جانتے ہیں۔ شاہد صاحب ہمیں بچپن سے اور یہ 55 سے۔ شاہد بھائی تے ایہہ دوویں لنگوٹیے یار نیں، اک لنگوٹ تے دو یار۔ نہیں، نہیں، اکیڈمی فرینڈ نیں۔ لنگوٹ دوپنا کردی اے۔ عامر صاحب، اصل چ ایہہ وی ساڈے ایہہ ساڈے لنگوٹیے نیں۔ آہا۔ فیصل صاحب ساڈے لنگوٹیے نیں۔ ماشاءاللہ، فیصل صاحب۔ سر، تسیں مینوں لنگوٹ پہناندے رہے او۔ اچھا، کوئی پرفارمنس فیصل بھائی آ رہی تہانوں؟ جی، میں پرفارم کرنا، تسیں تھوڑی جیہی اپنی گل بات۔ گل بات ہو گئی ناظرین، فیصل بھائی دا آ گیا۔ میں پرفارم وچوں۔ لبھ رہے ہالے؟ فیصل بھائی کہندے، ہاں، ہاں۔ لبھ رہے نیں۔ تے شاہد بھائی، فیصل بھائی کہندے پئے نیں، میں پرفارم کرنا اے، تسیں تھوڑی جیہی چاہ بنا لیاؤ۔ ہمارے پاکستان کے بینڈ ہیں، مجھے بڑے پسند ہیں، سجاد علی ہو گیا، جنون ہو گیا، اور دوسرے تیسرے ہیں۔ جنون کی تو ایسی اپنے کریز تھا ہمیں کہ اس میں بڑی بڑی چیزیں انہوں نے، وہ بھی ساتویں آٹھویں سکیل کا بندہ ہے علی عظمت، کیا بات ہے۔ نی چین اک پل نہیں، چین اک پل نہیں، اور کوئی حل نہیں۔ او سئیوں نی چھوڑ میری خطا، چھوڑ میری خطا، چھوڑ میری خطا، تو تو پاگل نہیں۔ چین اک پل نہیں، چین اک پل نہیں، اور کوئی حل نہیں۔ او سئیوں نی۔ زبردست۔ پورا۔ کون موڑے منہا، کون موڑے منہا، کون موڑے منہا، کوئی سانول نہیں۔ چین اک پل نہیں، چین اک پل نہیں، اور کوئی حل نہیں۔ او سئیوں نی۔ ٹھوکو یار، ٹھوکو۔ بلکہ لیا ڈالا۔ کیا بات ہے۔ زبردست۔ جنون نے ہمیں بڑے پیک ٹائم دکھائے ہوئے ہیں اور ہم نے بڑی بڑی اس کریزی ٹائم میں جو ہے نا، کیونکہ 90s اور 80s کا دور ایسا تھا، ہم نے سب نے دیکھا ہے، اس دور میں محبت، پیار، اخلاق، یہ چیزیں نظر آتی تھیں۔ یہ چیزیں نظر آتی اور ریئلٹی میں نظر آتی تھیں، سچی محبتیں نظر آتی تھیں، خالص محبتیں۔ پاکیزہ چیزیں نظر آتی تھیں، حسن نظر آتا تھا، اور اس میں کیا پردہ نظر آتا تھا، اخلاق نظر آتا تھا، لوگوں کو ملنا جلنا بڑا اچھا تھا۔ بالکل۔ اور اب 2024 تو وہی بات ہے کہ جیسے ہم بہت قریب جاتے جا رہے ہیں اینڈ کی طرف۔ جو نظام ہے، سڑک پہ کئی دفعہ آپ نے دیکھا ہوگا، میں نے بھی دیکھا، ایکسیڈنٹ ہوا ہوتا ہے کوئی، ہم صرف سرسری سی نظر مارتے ہیں، کوئی اپنا تو نہیں، اور بے یارو مددگاروں کی طرح نکل جاتے ہیں۔ اور بعض لوگ تو ویڈیو بنا رہے ہوتے ہیں۔ ہاں جی، اور کچھ ویڈیوز بنا رہے ہیں، کچھ کچھ کر رہے ہیں، کچھ کچھ کر رہے ہیں۔ ایسے ہی ہے۔ کہ وہ بندے کو حوصلہ آتا ہے، یار چار پانچ بندے کھڑے ہیں، ان کی ہیلپ ہو جائے گی، میری ضرورت نہیں ہے۔ بس ہم نے یہ دیکھنا ہے کوئی پچھلے دور میں ہوتا تھا کہ کسی چوتھے محلے میں کوئی فوتگی ہو گئی ہے، پورا ایریا اس چیز میں جا رہا ہے، افسوس کر رہا ہے اور ہر چیز ہے۔ ہر بندہ افسوس چ آ جاندا کہ یار جی بندہ فوت ہویا یار، اوئے ہوئے۔ ایہہ دیکھ لو وقت دے نال نال۔ ہن کوئی سوچدا نال دے گھر فوتگی ہوئی ہووے تے اپنے گھر بھائی ادھر ٹی وی لگا ہے۔ ایسا ہی ہے، ایسا ہی ہے۔ تو یہ ساری چیزیں ہیں۔ تے گل کی ہو رہی سی ساڈی، جیہڑی بیسک ہو رہی سی جنون توں اگے؟ ہن تسی کوئی لبھ لیا بھائیں؟ جی، جی، جناب۔ چغلی دال۔ جی، جی، جی۔ وچوں سیٹ ہے، ہن چڑھائیے ہانڈی۔ لو جی ناظرین، فیصل صاحب دی ہانڈی، چولہا پا دتا ہے۔ آؤ جی۔ فیصل دا چولہا بل گیا جی۔ چودھویں کا چاند ہو یا آفتاب ہو، جو بھی ہو تم خدا کی قسم لاجواب ہو۔ چودھویں کا چاند ہو یا آفتاب ہو، جو بھی ہو تم خدا کی قسم لاجواب ہو۔ چودھویں کا چاند ہو۔ واہ، واہ، کیا بات۔ ہو گئی تالی، بس۔ ہائے، ہائے، ہائے ناظرین، ڈیتھ، قتل، سب کچھ کرتا تسیں 2 منٹ چ، سانوں مٹی کرتا، آپ اتے نکل گئے۔ عامر بھائی، کافی صاحب نے بہت اچھا گایا، ماشاءاللہ۔ میں کہتا ہوں، کیا بہت زبردست گایا ہے۔ میں نا شاہد صاحب سے ایک ریکویسٹ کروں گا۔ ہاں جی، ہاں جی، آؤ، آؤ۔ کہ سجاد علی کا کوئی گیت راوی سنائیں۔ یہ سنائیں اور آپ پرفارمنس دیں گے؟ میں پرفارمنس دے دیں گے، کوئی مسئلہ نہیں۔ صاحب دا کوئی سٹو، یاد نہیں ہیگا؟ کوئی بھی۔ یار دیکھو، ہن میں پرفارمنس دوانا تہانوں۔ کسی کے کہنے میں نہ آنا، میں ہوں تیرا دیوانہ، سارے جہاں کو ہے بتانا، بیبی، او بیبی۔ دوبارہ شروع کروں؟ کسی کے کہنے میں نہ آنا، میں ہوں تیرا دیوانہ، سارے جہاں کو ہے بتانا، بیبی، او بیبی، تیری مرضی نہیں چلنی، او بیبیا، او بیبی، تیری گل کیوں نہیں سننی؟ آہا ہا ہا۔ اگے، وت میری یاد آئے گی، رت رت چ تڑپائے گی، یوں تیری اکھ بھر آئے گی، او بیبی، او بیبی، دل کھلدا جد ہسدی، او بیبیا، او بیبی، میرے دل وچ توں وسدی۔ ٹھوکو۔ زبردست، زبردست۔ کیا بات ہے یار، آپ نے مزہ دلا دیا۔ ہم ایسے ہی کر رہے تھے، مزہ دلا رہے تھے ویورز کو۔ Mic, mic. آج جو ہے نا، پاکستان تو بڑا غصہ چڑھا ہوا ہے، نہ بتی، نہ بجلی، ہاں جی، ہاں جی۔ نہ پانی۔ ہاں، ہاں۔ لگدا میں گھروں نہیں، میں چند توں آیا۔ ساری کہانی۔ نہ بتی، نہ بجلی، نہ پانی، تے لوکو مک گئی تہاڈی کہانی۔ تے مینوں لگ رہیا میں گھروں نہیں، میں چند توں آیا۔ ہائے ہائے، ایتھے شاعر کہہ رہیا اے، جا، جا وے جا جھوٹھیا، پیار دی لگن سڑے تن من، پچھیا نہ حال کدی توں سجن۔ جا، ادھر سے شاہد صاحب سنائیں گے یہ والا۔ نتھلی نے کئی واری بُلی پچھیا، رہندا اے کیوں ماہی میرے کل رسیا۔ واہ۔ آیا ساون، گیا ساون، پچھیا نہ حال کدی توں سجن، تک تڑپ پائل میری چھنن چھنن چھن۔ جا، جا وے جا جھوٹھیا۔ کیا بات ہے جی، ٹھوکو۔ اللہ۔ سن دلدارا، توں اے بڑا نٹ کھٹ وے، منگاں تیتھوں پیار بہتا دینا اے توں گھٹ وے۔ ویویں تے کنگن چونڈیاں وڈھن، پچھیا نہ حال کدی توں سجن، تک تڑپ پائل میری چھنن چھنن چھن۔ جا، جا وے جا جھوٹھیا۔ کیا بات ہے جی، زبردست۔ ساڈا بندہ شاعری دے حساب نال سارا اشارہ عتیق ول جا رہیا گانے دا۔ ہائے، ہائے۔ مینوں شک پے رہیا تسیں نا اوہ لیٹ انجوائمنٹ انجوائے وی کرا رہے آں اسیں۔ سمجھا رہے ہو۔ ہاں جی، اسیں پیار ہے نا ساڈا، اسیں ہر چیز چ۔ یا رب کسی کا گلشن تباہ نہ ہو، کوئی دوست مل کر جدا نہ ہو۔ ہائے، اوہ دوستیاں لبھ گئیاں فیصل صاحب، پرانے دوست رل گئے نیں۔ زبردست۔ شاہد صاحب ڈم بیٹھے سی، دیکھ لو، اوہ آئے نیں تے شاہد صاحب آ گئے نیں آپ وی۔ عدنان سمیع صاحب دا ہونا۔ کی ناں لے لتا، لیکن اوہ بندہ جیہڑا نا پاکستان نوں دھوکا دے گیا، عدنان سمیع توں عدنان کمی ہو گیا۔ لیکن اوہدی آواز نو ڈاؤٹ بڑی چینج ایک آواز ہے، میں بھی اس میں آپ کا پارٹیسپیٹ کروں گا، چھوڑیں۔ ڈھولکی والا گانا ہے۔ سمیع کو۔ عدنان سمیع۔ عدنان اس ٹائم کا کمی۔ جی۔ یہ زمیں رک جائے، آسماں جھک جائے، تیرا چہرہ جب نظر آئے۔ او تیرا چہرہ جب نظر آئے۔ یہ زمیں رک جائے، آسماں آسماں جھک جائے، تیرا چہرہ جب نظر آئے۔ او تیرا چہرہ جب نظر آئے۔ تو اجازت دے اگر، تجھ سے تھوڑا پیار میں کر لوں۔ جانے جاں، بیٹھ میرے سامنے، خالد خالی نظر بھر لوں۔ جانے جاں، تو خفا ہو جائے، رات بھی ہو جائے، بن تیرے آنچل میں چھپ جائے۔ او بن تیرے آنچل میں چھپ جائے۔ یہ زمیں رک جائے، آسماں جھک جائے، تیرا چہرہ جب نظر آئے۔ او تیرا چہرہ جب نظر آئے۔ او۔ سر، فیصل بھائی، اللہ۔ آپ کو سلام۔ اللہ۔ آپ کی گوچی کیپ کو بھی سلام۔ اللہ۔ ماشاءاللہ، زبردست۔ ہوئے، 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 ہوئے۔ اس کا ایک اور شعر بھی ہے۔ ہے تو بس میں نے کہا نارمل جو پروگرام کے ساتھ ہماری فنی میں اس کو آپ کے سامنے پیش کرنے کی جسارت اگر کروں۔ سارا آپ۔ ہاں، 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 ناظرین، اس کا اگلا شعر ہے۔ ہاں۔ تو اگر کہہ دے مجھے، چاند بھی لے آؤں جانے جاں، جانے جاں، ایک تارا مانگ لے، آسماں لے آؤں جانے جاں، جانے جاں۔ تو خفا ہو جائے، رات بھی ہو جائے، بن تیرے آنچل میں چھپ جائے۔ او تیرا چہرہ جب نظر آئے۔ کیا بات ہے۔ سر، یہ آپ نے میرا فیورٹ بول دیا نا۔ ہم ادھر آدھا گھنٹہ محنت کرتے ہیں، آپ ایک پرفارمنس دے کے محفل لوٹ لیتے ہیں۔ سر، یہ جو آپ نے یہ والا بول بولا ہے نا جو، ہاں جی، ہاں جی، فیورٹ۔ ایک تارا والا زبردست جو آگے اس نے جو نا، لڑکی کا جو بول جو ہے کہ آسمان ہے، اس نے اس کے اوپر بھی نیلے پر دہلا۔ آپ عاطف اسلم بڑا نام ہے، جی۔ اس نے بھی انڈیا میں بڑی بڑی چیزیں منوائی ہیں۔ جی۔ اگر آپ عاطف اسلم کو سنتے ہیں، کسی کو اس کا کوئی چیز یاد ہے عاطف اسلم کی؟ اس کا بھی ایک علیحدہ مقام ہے۔ وہ ایسا نہیں ہو سکتا۔ کہ اس کی ایک پرفارمنس ہے کہ جب اس نے سافٹ بھی گا رہا ہے نا، تو اس کی ایک لے میں اور ہی وزن ہے۔ جی۔ پہلی نظر میں کیسا جادو کر دیا، آواز اس کے جیسی۔ تیرا بن بیٹھا ہے میرا جیا۔ جانے کیا ہوگا، کیا ہوگا، کیا پتا، اس پل کو مل کے آ جی لیں ذرا۔ میں ہوں یہاں، تو ہے کہاں، میری باہوں میں آ، آ بھی جا۔ او جانے جاں دونوں جہاں، میری باہوں میں آ، بھول جا۔ بے بی اللہ۔ عامر بھائی، اتنی سجاد علی صاحب دا گانا بڑا مینوں یاد آ رہیا، میں کہیا ہنے کوئی گرم ہو گئی محفل تے اسی تے تہانوں پیش کری جا رہے ہاں۔ سٹارٹنگ ہے۔ ہاں، ابھی تو پکچر ابھی باقی ہے۔ ہاں، پکچر ابھی باقی ہے۔ شاہد صاحب، سجاد علی۔ تیری یاد ستاندی، تیری یاد ستاندی، ہو تیری یاد ستاندی، تیری یاد ستاندی، مینوں تیری یاد ستاندی، نیندر نہیں آؤندی، ہائے۔ مینوں تیری یاد ستاندی، نیندر نہیں آؤندی۔ پل ہن ساہواں دے نیں تھوڑے، جان لئیں نہ جان وچھوڑے۔ پل ہن ساہواں دے نیں تھوڑے، جان لئیں نہ جان وچھوڑے۔ ہو میتھوں پیار جو دور اے، کی میرا قصور اے؟ ہو میتھوں پیار جو دور اے، کی میرا قصور اے؟ ہو کنج رل گئی ویکھ جوانی، نیندر نہیں آؤندی، ہائے۔ ہو کنج رل گئی ویکھ جوانی، نیندر نہیں آؤندی، ہائے، ہاں نیندر۔ کیا بات ہے۔ ٹھوکیں، ٹھوکیں، ٹھوکیں۔ بہت اعلیٰ صاحب نے کمال کر۔ سافٹ۔ فیصل بھائی، کوئی دال چگلی؟ چلیں، چلیں۔ آؤ جی، فیصل بھائی ان ایکشن، سب کچھ لوٹ لاٹ کے لے جائیں گے، ہمیں مٹی کر دیں گے۔ کورا کاغذ تھا یہ من میرا، لکھ لیا نام اس پہ تیرا۔ کورا کاغذ تھا یہ من میرا، لکھ لیا نام اس پہ تیرا۔ سونا آنگن تھا جیون میرا، بس گیا پیار اس میں تیرا۔ ٹوٹ نہ جائیں سپنے، میں ڈرتا ہوں، نت دن سپنوں میں دیکھا کرتا ہوں۔ ٹوٹ نہ جائیں سپنے، میں ڈرتا ہوں، نت دن سپنوں میں دیکھا کرتا ہوں۔ نین کجرارے متوارے یہ اشارے، خالی درپن تھا یہ من میرا، رچ گیا روپ اس پہ تیرا۔ کورا کاغذ تھا یہ من میرا، لکھ لیا نام اس پہ تیرا۔ ایتھے بھراوو ہتھ چنگا جناب۔ لٹ گیا۔ شاہ ویلے دی روٹی لے کے ڈیرے تے نہیں آئی توں، ایسے کر کے بےبے کولوں تھون وی بنھوائی توں۔ چاچے نوں شکایت میری کیہڑی گل دی لائی توں؟ سارے لوکی مینوں کہندے منڈا ایں ہرجائی توں۔ تینوں کیہڑی گل دا مان، تیرا باہر کڈھاں سامان۔ ایدھر آ مجاجنیے نی آڈا لا مجاجنیے، ایدھر آ مجاجنیے نی آڈا لا مجاجنیے۔ کیا بات ہے جی، ٹھوکو۔ عامر بھائی۔ ہاں جی، ہاں جی۔ ہن تسی ذرا۔ اچھا، میں پرفارمنس دیاں؟ میں اپنا فیر میں سمجھیا اکھ چ انگل مارن لگے نیں عامر بھائی۔ اچھا، میں، فیصل بھائی آپ کہہ رہے ہیں، مجھے کچھ کہہ رہے ہیں؟ ہاں جی، آپ تھوڑا سا سنائیں، پھر میں اتنی دیر پھر لبھ رہے ہیں۔ ہاں، ہاں۔ ہاں، لبھ لیا؟ ہاں جی، ہاں جی، چلیے۔ آؤ جی، فیصل بھائی۔ کون سا لبھا لبھا ہوا ہوا ہے؟ دیکھیں بھائی، لوٹ رہے ہیں محفل کو۔ زندگی پیار کا گیت ہے، اسے ہر دل کو گانا پڑے گا۔ زندگی پیار کا گیت ہے، اسے ہر دل کو گانا پڑے گا۔ زندگی غم کا ساغر بھی ہے، ہنس کے اس پار جانا پڑے گا۔ جس کا جتنا ہو آنچل یہاں پر، اس کو سوغات اتنی ملے گی۔ لا لا لا، لا لا لا، لا لا۔ جس کا جتنا ہو آنچل یہاں پر، اس کو سوغات اتنی ملے گی۔ پھول جیون میں گر نہ کھلے تو کانٹوں سے بھی نبھانا پڑے گا۔ زندگی پیار کا گیت ہے، اسے ہر دل کو گانا پڑے گا۔ جی، بہت اعلیٰ جی، بہت ہی اعلیٰ فیصل بھائی، کمال ہو گیا۔ فیصل بھائی، فیصل بھائی، SU۔ سبحان اللہ۔ کال آ گئی ناظرین۔ آپ کو پتہ ہے، natural life, natural system, natural لوگ، گوچی، ارمانی، ورساچی، لومانی، کدی نہیں ملے ایہہ برانڈ سانوں، ایہہ مل گئے نیں۔ میرا آرٹ کے معاملے میں خیال ہے کہ اگر ابھی یہ چیزیں جو ہے نا، یہ نیچرل ہیں، کہ یہ جب پڑھ رہے ہیں، یہ نہیں دیکھ رہے کہ میرے فیس کشتی کیک جیسا بن رہا ہے، یا میرا وہ پانی میں چلنے والی کشتی کے جیسے بن رہا ہے، یا میرا وہ ہاتھ ایسے گلیل ایسے کر کے جو کی جاتی ہے، اس کی طرح کا منہ، نہیں۔ ربڑ کھنچے ہوئے ربڑ کی طرح منہ بن رہا ہے۔ وہ اصل آرٹ آپ کا تب باہر آئے گا جب آپ کو یہ پتہ ہی نہیں ہوگا کہ آپ نے دکھنا کیسے ہے۔ سر، بڑے بڑے فنکار۔ یہ پتہ چلنا چاہیے کہ آپ نے بکنا کیسے ہے۔ واہ، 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 ٹھوکیں۔ زبردست۔ یہ پتہ چلنا چاہیے کہ آپ نے بکنا کیسے ہے۔ زبردست۔ اب یہ نہ دیکھیں کہ آپ نے دکھنا کیسے ہے۔ ہاں جی۔ سبحان اللہ، کیا بات کی آپ نے سر۔ یہ وائرل سوشل میڈیا کی دنیا کے حوالے سے، اب یہ نہ ہو کہ آپ صبح بڑے کسی وہ جیولر کے پاس چلے گئے ہیں کہ بھائی میں وکنا ہے، وہ بات اور طرف نکل جائے گی۔ ہمارے بہت بڑے بڑے گلوکار ہیں جو شکل عجیب جی سی بناتے ہیں، ہاں جی، ہاں جی۔ لیکن گانا سر اعلیٰ گاتے ہیں، ہاں۔ کمال کا گاتے ہیں گانا۔ اچھا، اسی میں کہتا ہوں کہ 3 گھنٹے بھی آج ہم بولتے جائیں گے نا، کیونکہ سارے وارم اپ ہوئے ہوئے ہیں، تو شو کے ناظرین سے اجازت لینا چاہ رہا ہوں، لیکن آخر میں ہم نے ایک، بھائی جان ادھر میری بات سن لیں، ہم تینوں نے ایک گانا گانا ہے اور بھائی کی پرفارمنس لینی ہے اس پہ، وہ گوندا اسپیشلسٹ سانگ ہونا چاہیے۔ ایک سانگ گاؤں گا پھر۔ آہا، ناظرین، ایتھے دیکھو، ساڈے آرٹسٹ ساڈے نال شرطاں رکھدے نیں، ایہہ ہو رہیا ساڈے نال۔ دسو جی، فیصل بھائی۔ لبھ رہے ہیں، لبھ رہے ہیں، لبھ رہے ہیں۔ لبھ رہے ہیں۔ نہیں، وہ سرچ ہو رہا ہے، کرپیا دھیان دیجیے، پلیٹ فارم نمبر 5 پہ آنے والی گاڑی پلیٹ فارم نمبر 7 پہ آ گئی ہے۔ ایہہ اوتھے بیٹھے ہوندے نیں ایہو جیہے مسافر۔ تے اوہ کہندے نیں، یار، میں اک چیز لکھی سی، لیکن اوہ مینوں لبھ نہیں رہی، تے اوہ میں گھر والے صندوق چ رکھ آیا۔ تے جیہڑا نال ایڈے وڈے پنج بکسے نیں، اوہناں چ اوہدی جگہ نہیں سی۔ جگہ نہیں سی۔ ٹھوکیں۔ لبھ لیا؟ چلیں جی۔ ہاں، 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 ناظرین، چلیں جی۔ آئیو۔ پہلے تو ہوش چھین لیے ظلم و ستم سے، پہلے تو ہوش چھین لیے ظلم و ستم سے، ظلم و ستم سے۔ دیوانگی کا، دیوانگی کا پھر ہمیں الزام دیا ہے، عمر بھر کا غم ہمیں انعام دیا ہے۔ دشمن نہ کرے، زبردست۔ ہاں، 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 ہاں۔ فیصل بھائی۔ انہوں نے چھوٹے سمے میں بڑا پیکج دے دیا۔ اب وہ ہم یاد کر رہے تھے آپ کو، اس پہ آتا ہے تھوڑا سا گوندے کا سانگ ہے کہ وہ والا کیا تھا، بھولا سا تیرا رنگ روپ، یہ ہو گیا ہوا ہے۔ دوسرا ایک تھا وہ والا، یار، وہ میرے ذہن میں ابھی آ رہا تھا۔ یہ کر لیں۔ یہ کر لیں۔ یہ تینوں ہم نے تھوڑا سا میں ثمینہ سینا ساقی۔ نہیں، کسی ڈسکو میں۔ چلو، کسی ڈسکو میں۔ یہ والا نہیں نا ہوا ہوا؟ یہ صحیح۔ ہاں، لیکن یہ ابھی جب کبھی پینٹ شرٹ پہنیں گے تب کر لیں گے۔ ہاں۔ راجہ بابو کا بھی ایک۔ راجہ بابو ہے۔ ہاں، یہ والا میں گانا ڈھونڈ رہا تھا، یہ والا۔ ناظرین، ہاں جی، آ جائیں جی، مائک شاہد بھائی کو دے دیں۔ شاہد صاحب۔ اور سر، ڈسکو والا بولیں آپ یہ۔ یہ والا زیادہ اچھا ہے فیصل بھائی۔ چلیں، میں ساتھ ہی دے سکتا ہوں۔ ہاں، ون، ٹو، ون، ٹو، ون، ٹو، تھری۔ آ، آ، ای، او، او، میرا دل نہ توڑو۔ آ، آ، ای، او، او، میرا دل نہ توڑو۔ روٹھ کے نہ جاؤ میری جان، پاس میرے آؤ میری جان۔ میں انگوٹھا چھاپ لینا اور بڑھنا جاننا۔ آ، آ، ای، او، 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 میرا دل نہ توڑو۔ کیا بات ہے، بہت ہی اعلیٰ۔ نہیں، انشاءاللہ نیکسٹ پینٹ میں۔ ناظرین، آپ نے یقیناً تسی انجوائے کیتا ہوئے گا۔ تہانوں پتہ ہے اردو، انگلش، پنجابی سب کچھ تہانوں اس پلیٹ فارم تے ملدا ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ایپیسوڈ چ فیر اس توں وی زیادہ مستی لے کے تہاڈی خدمت چ پیش ہوواں گے۔ تد تک لیو دیو اجازت۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔